نوجوانوں جڑے ویلے ماں نے پتر نوں غسل کرایا نالے رو رہی پتر دیاں زلفاں چ تیل لگاندی ہے روندی ہے پتر دیاں کج سرما ڈال کے روندی ہے پتر نوں لباس پہنا کے روندی ہے اسماعیل نے عرض کی تھی امی روندیاں کیوں حضرت بی بی ہاجرہ نے فرمایا میں پترا آج تیرا بھی امتحان ہے آج میری ممتا دا بھی امتحان آ گیا عرض کی تھی اما جی میں تے ابو جی نہ دعوت جا رہے ہیں فرما دیا میں پترا دعوت تے جا رہے ہیں پر ایک گلی یاد رکھی آج ماں دا امتحان آ گیا جے ابو چھری پھیر دین اسماعیل پترا جے میری اولاد اگو بولی نا آج ابو تینو دو ٹکڑے بھی کر دینا بولی نا نوجوانو اسماعیل نے عرض کی تھی اماں آج میں تیری اجلاج رکھ گیا مانگا قیامت تک پتر میرے تناد کرنگے ماما تیرے تناد کرنگے نوجوانو جڑ ملے ماں نے ابراہیم پتر نو نال لے کے ٹرے ماں نے پتر نے آخری ویلے بھی دیا کی جاؤ حضرت ابراہیم پتر نو لے کے آگئے فرمایا پتر آؤ میں تینوں ذبح کرن لے کے آیا میرے اللہ دا حکم ہے میں تینوں ذبح کر دے عرض کی تھی بابا میں حاضر ہوں اسماعیل آپ ہی لیٹ گئے جے کوئی اج دا پتر ہی ہوتا کہتا ابا جان تسی منو تے میری ماں نو بچپن جنگل چھڑ کے گئے سو ابو جی منو میری ماں نے بڑیاں مصیبتاں نل پلے ہیں آپ تے تسی ملک شام چوس دے رہے ہو اج میں اپنی ماں دے دکھاں سکھاں دا سمجھی آؤ ابو جی میری ماں نے بڑے چاواں نل پلے آئے اج میں جوان ہویا حق برتانے آگے ہو ابا جی میں ذبح نہیں ہونا پر ابراہیم دا پتر اسماعیل ہے پتہ لگے ماں نے پیو دیاں ادب پتر نو سکھایا ہے اس ماں نے دسیا پتراؤ باپ دا ادب کی ہوتا ہے باپ چھری بھی پھیر دے وے اگو بولی نا اسماعیل آپ ہی لیٹ گئے ابا جی چھری پھیر دے ہو ابراہیم چھری پکڑ کے قریب آئے عرض کی تھی بابا میریاں کچھ وصیتاں پوریاں کر دیا آجے فرمایا پترہ بول کھی جانا ہے عرض کی تھی ابا جان میری قمیص اتار لو فرمایا بیٹا کیوں عرض کی تھی بابا میری ماں نو میری یاد ہونی ہے جدو میرے ہمیں عمر لڑکے بیٹھے گی میری اماں نو میری یاداں ہونی آنے میری قمیض سینے نہ لائے گی میری ماں نو تسلی مل جائے گی عرض کی تھی بابا ذرا میری لتاں نو رسی بن لے آجے فرمائی اسماعیل پتر کیوں عرض کی تھی بابا میں جدو تڑپنا آئے کوئی خون دا قطرہ میرے بابا دے کپڑیاں تے نہ پہ جائے کتنے میرے باپ دی بھی ادبی نہ ہو جائے عرض کی تھی بابا تیسری وصیت ہے بے اپنی اکھاں تے پٹی بن لو فرمایا بیٹا ہو کیوں عرض کی تھی بابا ایڈا سونا پتر بیٹھ کے کتنے ذبح کرنو جی نہ کیتا رب دی حکم عدولی نہ ہو جائے ابراہیم نے پتر دیاں وصیتاں پوریاں کیتیاں اپنا گوڑا پتر دے سینے تے رکھے آؤ ابراہیم نے چھری حلق دے رکھ دیتی حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پہ عرض کی تھی اللہ ایڈا ڈاڈا امتحان نہ لوی عرض کی تھی اللہ 90 سال دے بعد پتر ملیا ہے ابراہیم نے جڑے ویلے چھری حلق تے پھیری نوجوانوں چھری نے کٹیا ہی نہیں 70 وار چھری پھیری پر چھری حضرت اسماعیل دا لوں بھی نہ کٹیا آپ نے غصے دے نال پتھر تے چھری ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمایا چھری ہے پتھر کٹنی ہے میرا اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہن لگی لاجپالا
تساں بھی اگ وچ چھال ماری سی اگ نے کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا انہوں اللہ نے حکم دیتا سی چھری کہن لگی ابراہیم اگ نو تے اللہ نے ایک باری فرمایا ابراہیم نو ساڑی نہ ہو مینوں اللہ نے 70 بار حکم دیتا ہے اسماعیل دا بال بھی ساڑے آؤ اسماعیل دا لوں بھی کٹیا دوزخ دے سٹ دیواں گا ابراہیم چھری پھیر کے فرمان لگے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینوں حکم ہے میں کری جانا نوجوانوں آؤ اگلا امتحان سناما من الخوف والجوع ونقص من الاموال جدو مال چو گھاٹے دی باری آئی 12,000 بکریاں سن حضرت ابراہیم خلیل اللہ کو کنیاں سارے نوجوان بولو کنیاں 12,000 بکریاں سن تے 12,000 بکریاں دی حفاظت لی ابراہیم علیہ السلام نے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے وچ 1,000 مسکال سونے دا ہار ڈالیا سی کسے پوچھیا کتے دے گلے چو سونے دا ہار سن ابراہیم دا جواب فرمایا دنیا دا مال جتھے سونا لگدا ہے میں اتھے ہی رکھیا ہے دنیا دا مال جتھے سونا لگدا ہے میں اوتھے ہی رکھے آئے ایک دن 12,000 بکریاں دا اجڑ چار رہے تے فرشتے عرض کیتی یا اللہ یار تیرا ہے خلیل تیرا ہے تے آو ویکھے نہ دنیا دا مال کٹھا کیتا سو اللہ فرما فرشتوں کی چاندے ہو عرض کیتی یا اللہ جے ازمائیے تے پھر اللہ فرما جاؤ ابراہیم علیہ السلام دے قریب فرشتے آئے نالے قریب تو گزر دے نالے پڑھ دینے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکت والروح اللہم اجرنا من النار یا مجیر یا مجیر یا مجیر یا مجیر ایک تسبیح فرشتیاں پڑھی تے ابراہیم دے کرنا چا رب دا نا آیا تے ایڈی سونی تسبیح خش کھا کے زمین تے آگے ہوش آیا تے دوڑ کے نہ فرشتیاں کل جا کے فرما دینے جڑی میرے رب دی تسبیح پڑھی ذرا پھر پڑھیا جائے انہاں کہا بابا جی انج نہیں پڑھی جاندی کوئی مول لگ دا ہے اکھے کی لینا اکھے بابا جی انج کرو کچھ بکریاں دیو آپ نے فرمایا ادیاں تو اڈیاں تے ادیاں میریاں 6,000 بکریاں تسی لے جو 6 میں لے جانا میں نے ایک باری تسبیح تے سناؤ انہوں نے جدو پھر تسبیح پڑھنی شروع کی تھی نا تے فرشتے آکھیا سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکت والروح پھر غش کھا کے زمین تے آگے دوبارہ اٹھے تے فرمایا ایک باری پھر سنایا جے انہاں آکھے ابراہیم کو جو دے نا آپ نے فرمایا آج لیا 6,000 رہ گئی ہے نا اے بھی لے لو 12,000 ہی توڑیاں انہاں 12,000 بکریاں رکھ لیاں تے پھر پڑھے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبر سارا پڑھیا نا تے ابراہیم علیہ السلام پھر زمین تے غش کھا کے آگے ہوش آیا تے فرمان لگے ایک باری پھر سنایا جے انہاں کیا ہون بکریاں تے ہے کوئی نہیں تے مال تے ہے کوئی نہیں تے کی دیویں گا میرے وال توجہ کر کے گل سنیو ابراہیم نو رب نہ لینا پیار سے کہنے لگے منو اپنی بکریاں چارن لی رکھ لو پر ایک باری میرے یار دا نا سنا دیو میں تھوڑیاں بکریاں چاریا کرانگا منو ایک باری میرے یار دی تسبیح سناؤ میرے یار دا نا سناؤ من احب شیئن اکثر ذکر ہو اور جنہوں جیدے نال پیار ہوئے وہ گلہ بھی یودیاں ہی کر دے میاں صاحب فرمان دلے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ ابراہیم نے ایسا رب نال پیار سے 12,000 بکریاں بھی دے دیتیاں تے پھر آکھے میں توڑیاں بکریاں چاریا کرانگا نوجوانوں فریدی اپنی اصل حالت دے اندر آگے کہہ لگے ابراہیم ایسا تیریاں بکریاں کی کرنیاں نے
ابراہیم اپنی بکریاں بھی رکھ لائے فرشتے اثر حالت دے اندر آ گئے آپ نے فرمایا پھر بکریاں کیوں لیاں فرشتے کہنے لگے رب نے اعلان کیتا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ نے فرمایا ابراہیم نو میں اپنا یار بنایا ہے اسی رب نے آکھیا آزمانا چاہنے اللہ فرمایا جاؤ آزمان لو فرشتیاں نے آزما آگے کہنے لگے ابراہیم کہ دنیا داری یار چن کے بنا دے آج پتہ لگیا ہے رب نے بھی یار چن کے بنایا اللہ نے بھی یار چن کے بنایا آستانہ چورا شریف آخر محمد مرانا سی سال اچھا جی میں پڑھا آمین میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں عشق جناؤں دی عشق جناؤں دی اے حدی رچیا اوتے تر دے اپنی تورے غیروں دی گل او نہیں سنے دے تے کانے او نہ دے ڈورے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جان منگے تے بھائی جان منگے تے اے دیر نہ کری اگے یار سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے اگے یار سجن دے کیونکہ عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے میری ملت دے نوجوانوں ہن ڈاڈا ہی امتحان آ گیا چڑھ دی جوانی شادی ہوئی حضرت بی بی سارہ نل اے حضرت بی بی سارہ اتنی حسین عورت سن کہ حضرت یوسف علیہ السلام نو اللہ نے حسن دے 9 حصے عطا کی تھے حضرت یوسف دی دادی حضرت سارہ علماء فرماتے ہیں حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارہ والو ملے اسی وہ میں نو سچی دسو جدے یوسف دا حال ہے تے جدے کولو یوسف نو حسن ملے اس بی بی سارہ دا کی حال ہوئے گا بڑی حسین عورت حضرت بی بی سارہ شہزادی سن شادی ہوگی ابراہیم علیہ السلام اولاد نہیں آپ نے اپنی نوکرانی حضرت بی بی حاجرہ نال شادی کرا کے کیا ہو سکتا تو انہوں اللہ حاجرہ چکوئی اولاد دے دے ہن اللہ دے نبی دی عمر ہوگی 90 سال کنی سارے بولو کنی اللہ دے نبی دی جڑ بلے 90 سال عمر ہوئی دن تیرا دعا کر دینا ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین یا اللہ من الصالحین جو پتر دے دے میاں صاحب فرما دینے سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگے آؤں اے کر کر عذر بہانے سکھ پتران دی ڈاڈی اچھا بیٹا سوچو میرے سنا دینے میرے بیٹے توجہ ہے سارے دی میرے والے بھائی آؤ اللہ نے اسماعیل دیتا ہم ہون آخری لمحات واللہ چلا
اسماعیل پتر آیا نا تے حضرت ابراہیم نے ہر ویلے پتر دا منہ چومنا تے ماں نے پیار کرنا تے ادھر سارا نے ویکھیا کہ اے تے ہر ویلے او ماں پتر کو لی بیٹھے رہندے نے. ایک دن سارا کہنے لگی میرے کول نہیں برداشت کہ شوہر میرا ہوئے تے اپنی دوسری بیوی کول جا کے بیٹھا رہے تے پتر دا منہ چومے. اے دو ماں پتر نو میرے تو جدا کرو تے انہوں دور کرو میری آنکھ تو. اللہ فرمائے ابراہیم جو سارا کہہ دیئے اوہی کر. ابراہیم نے پتر نو گودی چکیا, بیوی نو پیچھے لگایا تے مصر چو ٹورے تے ٹورے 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 ایتھے آگے جدے آج مکہ المکرمہ آئے ایتھے آئے تے اللہ فرمائے ایتھے ہی رک جو. ابراہیم نے دائیں بائیں دیکھا نہ ایتھے کو بستی نہ چک نہ پنڈ نہ شہر نہ آبادی نہ بستی کچھ بھی نہیں. ابراہیم نے دیکھا تے جنگل بھی آبان ہے. اللہ فرمائے ایتھے ہی انہوں نے چھوڑ کے چلے جاؤ. تھوڑے جے ستو کھجورا پانی رکھیا تے ٹور پہ. اللہ فرمائے ابراہیم بولنا نہیں تے بی بی حاجرہ بول کے آواز دے کے بس انہیں پوچھے حضور کدے آسرے چھڑ چلے ہو. ابراہیم دی آنکھیں چا اتھرو تے رو کے انج اشارہ کی ایسی فرما بردار عورت پکار کے کہہ لگی ہیں پھر بڑے دل نہ جاؤ جے او دے آسرے چھڑ چلے ہو تے جڑے او دے سہارے تے ہوندے نے او ضائع نہیں ہون دیندہ. ابراہیم روندے ٹورے تے نالے پتہ کی دعا کر دے جا رہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. کہہ لگے یا اللہ میں اپنی نسل تیرے بیت الحرم دے کول ویرانے تے جنگل چ چھڑ کے چلیاں. انہاں نو اپنا فرما بردار رکھیں تے انہاں نو پھلاں دا رزق عطا کریں. اج بھی جاؤ مکے تے عرب دے اندر اتھے کوئی پھل فروٹ نہیں ہوگدا پر دنیا دا ہر پھل اتھوں ہی ملدا ہے. کیوں ابراہیم نے 4000 سال پہلے دعاواں کیتیاں. نوجوانوں ادھر بی بی حاجرہ اپنے پتر نو پال دیاں رہیاں. قرآن چ رب نے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى. ادھر ابراہیم ملک شام وچ ستے تے خواب وچ فرشتے آ کے آکھیا کچھ قربانی کر. آپ نے سویرے اٹھ کے نا تے ہورے ہزاراں گائے ذبح کر دتیاں. اگلی رات لیٹے تے پھر فرشتے آکھیا کچھ قربانی کر. سویرے اٹھ کے ہزاراں اونٹ ذبح کر دیتے. پھر آواز آئی کچھ قربانی کر, ہزاراں دمبے ذبح کر دیتے. آئی اسی بھی ذبح کر رہے نا اونٹ گائے دمبا. یہ تینوں ابراہیم دی سنت نے. چوتھی رات لیٹے نا تے آپ نے خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا تے خواب وچ کوئی آواز دین والا آواز دے کے کہہ رہا کوئی پیاری چیز ساڑے نا تے ذبح کر. ابراہیم سمجھ گئے کہ امتحان ڈاڈا ہی آ گیا. سویرے اٹھے ملک شام تو براق تے بیٹھے تے ملک مکہ آگئے. پتر جوان ہو گیا. بیوی دے کول بیٹھ کے کہہ لگے میں ایک دعوت تے چلیا تو میرا دل میں آج اسماعیل نو نال لے کے جاواں. ہن دل دے کرنا نہ میری گل سنیو. ماں نو آکھے تیار کر. ماں تیار کرے تے روے. بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی. اور تیرے میرے نبی دی دادی حضرت حاجرہ جنہ دی نسل چو کملی والے پیدا ہوئے حضرت اسماعیل دی ماں. نبی پاک دی دادی ابراہیم دادا لگ دینے تے حضور دی دادی حاجرہ. ماں بھی نبی دی بیوی بھی نبی دی. سمجھ گئی معاملہ کیے. آج دعوت دا معاملہ نہیں, معاملہ کچھ ہو رہے. ایڈی دوروں دعوت کھان نہیں ابراہیم آئے کو معاملہ ہو رہے. نوجوانوں جڑے ویلے ماں نے پتر غسل کرایا نالے رو رہی. پتر دیاں زلفاں جو تیل لگاں دیئے رون دیئے. پتر دیاں کج سرما ڈال کے رون دیئے. پتر نو لباس پہنا کے رون دیئے. اسماعیل نے عرض کی تھی امی رون دیاں کیوں؟ حضرت بی بی حاجرہ نے فرمایا میں پتر آج تیرا بھی امتحان ہے, آج میری ممتا دا بھی امتحان آ گیا. عرض کی تھی اما جی میں تے ابو جی نہ دعوت جا رہے ہیں. فرما دیا میں پترا دعوت جا رہے ہیں پر ایک گلی یاد رکھی آج ماں دا امتحان آ گیا. جے ابو چھری پھیر دین اسماعیل پترا جے میری اولاد اگو بولی نا آج ابو تینو 2 ٹکڑے بھی کر دینا بولی نا. نوجوانو اسماعیل نے عرض کی تھی اماں آج میں تیری اجلاج رکھ گیا مانگا قیامت تک پتر میرے دناد کرنگے ماما تیرے دناد کرنگے. نوجوانو جڑے ملے ماں نے ابراہیم پتر نو نال لے کے ٹرے
ماں نے پتر نے آخری ویلے ودیا کیتا حضرت ابراہیم پتر نو لے کے آ گئے فرمایا پتر آؤ میں تینوں ذبح کرنے لے کے آیا میرے اللہ دا حکم ہے میں تینوں ذبح کر دیواں عرض کی تھی بابا میں حاضر ہوں اسماعیل آپ ہی لیٹ گئے جے کوئی اج دا پتر ہی ہوتا کہتا ابا جان تسی مینوں تے میری ماں نو بچپن جنگل چھڑ کے گئے سو ابو جی مینوں میری ماں نے بڑیاں مصیبتاں نال پالیا ہے آپ تے تسی ملک شام وچ وسدے رہے ہو اج میں اپنی ماں دے دکھاں سکھاں دا سمجھیاں ابو جی میری ماں نے بڑے چاواں نال پالیا ہے اج میں جوان ہویا حق برتانے آ گئے ہو ابا جی میں ذبح نہیں ہونا پر ابراہیم دا پتر اسماعیل ہے پتہ لگیا ماں نے پیو دیاں ادب پتر نو سکھایا ہے اس ماں نے دسیا پتراں باپ دا ادب کی ہوندا ہے باپ چھری بھی پھیر دے وے اگوں بولی نہ اسماعیل آپ ہی لیٹ گئے ابا جی چھری پھیر دے ہو ابراہیم چھری پکڑ کے قریب آئے عرض کی تھی بابا میریاں کچھ وصیتاں پوریاں کر دیا جائے فرمایا پترہ بول کی جانا ہے عرض کی تھی ابا جان میری قمیص اتار لو فرمایا بیٹا کیوں عرض کی تھی بابا میری ماں نو میری یاد ہونی ہے جدو میرے ہم عمر لڑکے بیٹھے گی میری اماں نو میری یاداں ہونی آنے میری قمیض سینے نہ لائے گی میری ماں نو تسلی مل جائے گی عرض کی تھی بابا ذرا میری لتاں نو رسی بن لیا جے فرمایا اسماعیل پتر کیوں عرض کی تھی بابا میں جدو تڑپنا ہے کوئی خون دا قطرہ میرے بابا دے کپڑیاں تے نہ پہ جائے کتنے میرے باپ دی بھی ادبی نہ ہو جائے عرض کی تھی بابا تیسری وصیت ہے بے اپنی اکھاں تے پٹی بن لو فرمایا بیٹا ہو کیوں عرض کی تھی بابا ایڈا سونا پتر بیٹھ کے کتنے ذبح کرنو جی نہ کیتا رب دی حکم عدولی نہ ہو جائے ابراہیم نے پتر دیاں وصیتاں پوریاں کیتیاں اپنا گوڈا پتر دے سینے تے رکھے آؤ ابراہیم نے چھری حلق دے رکھ دیتی حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتے رونے لگ پے عرض کی تھی اللہ ایڈا ڈاڈا امتحان نہ لوی عرض کی تھی اللہ 90 سال دے بعد پتر ملیا ہے ابراہیم نے جڑے ویلے چھری حلق تے پھیری نوجوانوں چھری نے کٹیا ہی نہیں 70 بار چھری پھیری پر چھری حضرت اسماعیل دا لوں بھی نہ کٹیا آپ نے غصے دے نال پتھر تے چھری ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمایا چھری ہے پتھر کٹنی ہے میرا اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہن لگی لاجپالا تساں بھی آگے بھی چھال ماری سی اگ نے کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا انہوں اللہ نے حکم دیتا سی چھری کہن لگی ابراہیم اگنوں تے اللہ نے ایک باری فرمایا ابراہیم نو ساڑی نہ ہو مینوں اللہ نے 70 بار حکم دیتا ہے اسماعیل دا بال بھی ساڑے آؤ اسماعیل دا لوں بھی کٹیا 2 دے سٹ دیواں گا ابراہیم چھری پھیر کے فرمان لگے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینوں حکم ہے میں کری جانا 70 بار چھری پھیری 70 بار زندہ باد توجہ ہے جی 70 بار باپ نے چھری پھیری تے پتر نے پتہ کیا کہ ابا جی لگدا میرا چہرہ ویکھ کے نا تہاڈا دل نہیں کردا ذبح کرو تسی نا مینوں الٹا لٹا دیو تانوں میرا چہرہ نظر نہ آوے ہن باپ نے پتر نو الٹا کر دیتا اور قرآن نے فرمایا فلما اسلم وتلہ للجبین جب پتر دی پیشانی لگی نا زمین ہوتے تے باپ نے چھری پھیری تے جبرائیل نے انج کر کے لتا تو پکڑ کے اسماعیل نو کھچ کے تے جنت دا دنبا لے آکے چھری دے نیچے رکھ دیتا اللہ فرمایا وَنَادَيْنَاهُ اَنْ يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ فرمایا بس بھائی بس ابراہیم ہن بس خواباں سچیاں کر کے وکھا دیتی آنی پر اسماعیل دی جان کدوں چھٹی جدو باپ نے پتر دے پیشانی زمین تے رکھی
انج کر کے پیشانی زمین تے آئی تے اللہ نے اسماعیل دی جگہ دمبا ذبح کرا دیتا. اللہ دسنا چاہتا ہے او ایمان والیا اسماعیل پیشانی زمین تے رکھے بچ جاندہ ہے, تمہیں 5 ویلے پیشانی زمین تے رکھیا کر تو بھی بچ جائے گا. بس بھائی ذبح ہو گئے دمبا تے پتر سامنے پتھر تے مسکرائے. ابراہیم دی چیخ نکل گئی پتر وال ویکھ کے تے انج آسمان وال ویکھ کے کہندے نے ایڈا ڈاڈا امتحان لیا جے پتر لینا ہی نہیں سی تے منگیا کیوں سی. اللہ نے فرمایا ابراہیم یاد کر دعا کیڑی کردا سا جدو پتر نہیں سی. آکھیا میں دعا کردا سا رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین. اللہ فرمایا جڑا رب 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 کردا سا نا وہ بڑا چنگا لگدا سی, ہر ویلے تیرا دھیان ہی میرے پر رہندا سی. میں پتر دیتا تے تیرا دھیان پتر وال ہو گیا. میں کہا پتر واپس کر دے, پتر نو واپس کرن لگا جدو تو رو کے پھر آسمان وال میرے وال دھیان کر کے آکھیا نا میرا پتر ہی. اللہ فرمایا میں کہا پتر واپس لے جا. یا اللہ کیوں؟ فرمایا تینوں سمجھانا چاہتا سا دھیان میرے بار رکھی گھاٹے نہیں پہن دے والا. ابراہیم نے پھر عرض کی تھی ڈاڈا امتحان کیوں لے؟ اللہ فرمایا میں تینوں پتر دیتا. فرمایا جی میں واپس ہی لینا ہوں تے زندگی کیوں؟ عرض کی تھی پھر منگیا کیوں؟ اللہ فرمایا دعا کی تھی صحیح. عرض کی تھی دعا کی تھی سی رب حبلی من الصالحین من الصالحین جو کہ پتر دے. اللہ فرمایا تینوں دسنا چاہنا کہ ویکھ لے چھری پھیر دیتی اگو بولیا بھی نہیں. تین دسنا چاہتا سا ویکھ لے جویں دا منگدا سا میں اوویں دا ہی دیتا ہی. ویکھ لے کڈا فرما بردار دیتا ہی. تینوں میں صالحین چو دیتا ہی. باپ تے پتر گھر آکے نا تے آکے کھانا کھا رہے تے پتر کہنے لگا ابو جی میں بڑا وڈا سخی ہاں. فرمایا پتر کیوں؟ آکھے ابو جی میں اپنی جان رب دے نام تے قربان اج کر چھوڑی. تے ابو کہنے لگے نہیں پتر میں وڈا سخی ہاں, میں اپنا جوان پتر 90 سال دے بعد ملیا تو وہ بھی قربان کر چھڑیا. تے پتر کہنے لگا ابو جی میں بڑا سخی ہاں, تواڈے کول تے ایک ہور بھی پتر اسحاق ہے جڑا سارا وچوں ہویا میرے بعد, تے تساں تے دا منہ چوم بھی لینا, میری تے ایکو ہی جان ہے میں وہ بھی قربان کر چھڑی. اللہ فرمایا جبریل ذرا پیو پتر دا فیصلہ کر کے آ. جبریل آئے تے آ کے کہنے لگے دوویں سخی ہو پر رب فرماندا تسی چھوٹے سخی ہو میں بڑا سخی ہاں. ابراہیم کہنے لگے پتر میں دیتا. اسماعیل کہنے لگے جان میں دیتی. تے یا اللہ بڑا سخی تو کیویں؟ اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے یاداں قیامت تک دوہاں دیاں ہی رکھ چھڑیا. قیامت تک دو باپ تے پتر دیاں میں یاداں سلامت رکھ چھڑیاں. آئی 5 امتحان سن جڑے اللہ نے ابراہیم علیہ السلام کو ساری زندگی چلائے. 120 سال لگے ابراہیم نو 5 امتحان پاس کر دیاں. پرواہ کربلا دے وچ کھیڈن والے حسین تیری عظمت تو صدقے جاواں. 7 محرم دی اثر ویلے 5 امتحان کٹھے کربلا چاہے. حسین نے 10 محرم دی اثر نہیں ہون دیتی, سارے ہی حل کر کے بکھا دیتے. انہیں سارے حل کر کے بکھا دیتے. میری ملت دے نوجوان آخر تے شیر دی فرمائش ہے, بارو بھی آیا شیر دی فرمائش تے اے بچے بھی کر رہے تیرا ادھار پھر لے چلے. میں جب 5ویں بار بھی کرنا کہ پھر میں ہی پڑھنا بھائی سارے رل کے پڑھو گے. میں وہ شیر پڑھنا ہونا صدا با صدا روے تیرا دوارا یا رسول اللہ. اچھا کدھا کدھا در نبی دے در دے صدقے واسدہ اکھیاں بند کر لو تے ہاتھ انج نہیں انج بلند کرو سارے اس طرح اتھے رکھو. میں ویکھنا کنے نہیں بلند کیتے جڑا نبی دے در دا منگتا بن کے بیٹھا اس طرح کر کے نا. اور مل کے سارے میرے نال پڑھیے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ. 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 گزارا یا
رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ لو بھائی یہ بچہ کہندہ ہیرنی والا واقعہ پھر او ادھار رہا